جی السلام علیکم دوستو، ایہہ بگھیاڑی بچہ چیک کرو۔ کجھ دن پہلاں آپاں ایہدی ویڈیو اپلوڈ کیتی سی۔ ایہہ عثمان بھائی کول جا رہیا جناب لالا موسیٰ۔ بڑا ای ماشاءاللہ ایکٹو تے بڑا ای گارڈ ڈاگ آ، حالانکہ چھوٹا وا، فیر وی بڑا ایکٹو آ۔ ایہہ کل اپنے کول آ گیا سی جھنگ توں جناب، تے اج آپاں لالا موسیٰ بھیجنا عثمان بھائی نوں۔ ایہہ بگھیاڑی بچہ 3 کو مہینے دا۔ چل جی بلی جی، چل نیچے چل، نیچے چل۔ ایدھر دیکھو ایہدے کم کتھوں نکلدے آ۔ دفع جا نیچے۔ ساریاں چھتاں پاڑ دتیاں ایہناں نے۔ ایہہ جی بگھیاڑی بچہ جیہڑا اسی اج کارگو کروان جا رہے آں جی۔ چیک کر لو ماشاءاللہ جی۔ بون سٹرکچر ویکھ لو، بینڈ شینڈ وی ہلکا جیہا ہیگا، کیونکہ جرمن شیفرڈ دا کراس سی نا، تے بینڈ وی ہے ہلکا جیہا ایہدے وچ۔ باقی جا رہے آں، اللہ خیر کرے، لالا موسیٰ کارگو کروان واسطے۔ تے جدوں اگے پہنچاں گے، تہانوں ویڈیو دے وچ اوہ وی چیک کراؤنے آں۔ بس والیاں نال گل ہو گئی اے، نمبر آلریڈی ہیگا سی میرے کول، تے میں کہیا سی سٹاپ تے رکھوا دیاں گے، کیونکہ اوہناں نے ایدھروں گزر کے جانا وا۔ اڈے طرف جا رہے آں دوستو، باقی ویڈیو تہانوں اڈے دے وچ پہنچ کے ملے گی۔ اللہ خیر کرے گا انشاءاللہ تعالیٰ۔ امید کردے آں دوستاں نوں ویڈیو اچھی لگے گی۔ سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو۔ اج 15 اگست والے دن جناب بچہ کارگو کروان جا رہے آں اسی، فیصل آباد ٹو لالا موسیٰ مونسٹر۔ باقی ویڈیو انشاءاللہ تعالیٰ تہانوں اگے چیک کراؤنے آں دوستو۔ لائک، شیئر، کمنٹ، سبسکرائب تے باقی فیر تہاڈیاں محبتاں نیں جناب ساڈے نال۔ چلدے آں ہن بس سٹاپ دی طرف تے بچے نوں کارگو کراؤنے آں۔ میں ذرا کھلا چھڈیا سیگا کہ پیشاب شوب کر لوے اونی دیر تک، ٹھیک اے، تاکہ فیر گڈی چ ایہدا سفر آسان ہو جاوے فیر۔ آہ دیکھو جی۔ لو جی دوستو، اپنا بچہ لے کے تے اسی پہنچ چکے آں ایتھے گٹ والے نہر پل دے اپر۔ بس دا انتظار کر رہے آں جی، بس آ رہی آ۔ اوئے، ایہنوں کدی نا زیادہ بنھیا نئیں نا ہیگا، اس کر کے بھونک رہیا۔ تے اللہ خیر کرے، انشاءاللہ تعالیٰ ایہنوں ہن اپنا رکھوانے آں۔ لالا موسیٰ دی گڈی رابطہ ہو گیا، اوہ کہندا جی اسی نکل پئے ملت چوک توں۔ میں کہیا اسی گٹ والے پل تے پہنچ گئے آں، تسی اوتھے آ جاؤ جناب۔ نیکسٹ فیر جدوں رکھواواں گے، اللہ خیر کرے، تہانوں اوہ وی چیک کرواواں گے۔ اوئے اوئے، بڑا تیز آ، رسی نہ کٹ لئیں کتے، ہٹ جا۔ اوہنوں کدی رسی لوا کے بنھیا نئیں نا، اوہناں نوں لگدا۔ باقی گٹ والے روڈ تے اپنا پل دے بالکل نہر پل دے اپر کھڑے آں جی۔ ایہہ شیخوپورہ روڈ آ جی۔ اللہ خیر کرے، انشاءاللہ تعالیٰ گڈی آ رہی آ۔ گڈی آندی تے گڈی چ رکھوانے آں، تہانوں اوہ وی شیئر کردے آں جی۔ ایہہ عثمان بھائی نوں جا رہیا جی، عثمان بھائی فرام لالا موسیٰ۔ ٹھیک اے جی۔ جے عثمان بھائی نہ لیندے تے سفیان بھائی نوں دے دینا سی، جنہاں نوں اگے فیمیل اک بھیجی سیگی اودوں میں، تے نئیں تے اوہناں نوں دے دینا سیگا۔ اوہ میں کہیا یار میری گل ہو گئی اوہناں نال، اوہ کہندے اوہ نہ لین تے فیر مینوں دس دیو تسی۔ تے باقی اللہ پاک اوہناں دے بھائی نصیب مقدراں چ کرے۔ جس طرح ای گڈی آندی رکھوانے آں، فیر تہانوں چیک کراؤنے آں دوستو فیر۔ لا دی او؟ بس ٹھیک اے، اوکے ہو گیا۔ اوہ گھٹ لا، گھٹ لا۔ بس چھڈ دو، چھڈ دو، چھڈ دو، چھڈ دو، ماڑا جیہا ڈر۔ کاہلیاں پائی دیاں، کھولنے نا جا کے بھائی۔ او کھلو جا بھائی۔ ڈرائیور خاص رکھنا گڈی۔ جی ٹھیک ہو گیا بابا جی، 1082۔ اوکے دی بات اے، چلے گئی جی۔ تے کر دیو سبسکرائب، لائک کر دیو، کمنٹ کر دیو، شیئر کر دیو۔ کرایہ نوں دتا جناب عالی۔ ملدے آں اک نویں ویڈیو نال، اجازت دیو فیر، اللہ حافظ۔